جاندے نے حضور سر سیدیوں چک لو نا مینوں جویں تسی رو کے منگ رہے ہو مینوں انج لگدا ہے جویں اللہ نے تہاڈیاں دعاواں قبول فرما لئیاں وے اللہ دے نبی جی رات ست ویکھو ٹائم کیڑا ہویا آٹا روئی جمدے نے آندے نے اللہم اعز الاسلام بعمر بن ہشام او بعمر بن الخطاب پہلی گل تو پتا لگا جدو بندہ پریشان ہوئے جدو بندہ دکھی ہوئے جدو بندہ لاچار ہوئے ہر پاسو پریشانی نے گھیرے ہوئے تو پھر دسو کنی کدی کھڑکانی چاہیے میرے نبی رب دے سامنے سجدے پے آقا روئی جاندے نے اللہم اعز الاسلام اللہ دے چاہنے اسلام نو غلبہ مل جائے اللہ دے اسلام نو غلبہ چاہنے اللہ پھر مینوں ایک نوجوان دی ضرورت ہے فرمایا سونے انداز تے صحیح میں کیڑے تے دل آیا فرمایا دو بندے نے ایک عمر بن ہشام ابو جال ایک خطاب دا بیٹا عمر اینا دعا چو ایک دے دے یا عمر دے دے یا عمر دے دے اسمالہ تو لازم نہیں ہوئے گی سونیا تو دعا کر دیتی ہے اور انتخاب ایسا کرنا ہے کہ تیرے نال کیڑا جنوں وے کے لوگ کی کہنے کے جوڑی سونی لگ دی ہے ایسا فیصلہ کرنا کہ تیرے نال کھلوتا بھی کوئی پھبے اسلام دے نال وفا کرے اسلام دے نال بہتریاں کرے پھر فیصلہ سمانا تے ہویا اے سونیا جیڑا ابو جان اے دے دل وچ اسلام دی خیر کھائی کوئی نہیں جیڑا ابو جان اے ظالم ہے اللہ کچھ ایسے بھی بندے چاہیے دے اللہ 45 بندے مسلمان ہوئے اسلام لے آئے اللہ ایک ہی ہوتا اسلام لے آئی ہمیں اللہ اے بھی بڑے بڑے اچھے تے بڑے بڑے آلہ تے بڑے بڑے نفیس نے اے عرشہ والے ربا کوئی انجدہ بندہ دے دے جیڑا کافران دے سینے تے کھلو جائے جیڑا کافران دیا چھاتی ہم دے سامنے کھلو جائے عرشہ والے ربا کوئی انجدہ بندہ دے دے میرے نبی نے دعا کر دی تھی اکھا جدران سو جاری میں جناب سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ویندے نے نبی پاک سیدے بہن نے آقا دی جیڑی چادر کمری زمین